السلام علیکم جی۔ اچھا جی، اج دی ویڈیو شروع کریے اور پیج نمبر اے 629، 629، اور چیپٹر اسی پڑھ رہے ہاں numero 14، 14 نمبر، ٹھیک اے۔ اچھا جی، ایہہ تصویر ویکھ لو کہ دسیا سی کہ جیہدا سجا خالی ہووے، اوہدی ایس طرح دے چوک دے وچ پیل بندی اے۔ ہن کس طرح پتہ لگے گا دیسترا کیہدا خالی اے یا کیہدا نہیں؟ سب توں پہلاں ایل گڈی ویکھ لو۔ ایل ویکھو جدھر جا رہی اے، ایس طرح سمجھو کہ اسی ایل گڈی چلا رہے ہاں، ڈرائیو کر رہے ہاں، ٹھیک اے۔ اور جدوں اسی جانے ہاں اور ایہہ ویکھو بی گڈی ساڈی سجی سائیڈ تے آؤندی، ایہہ سانوں سجی سائیڈ توں ٹچ کردی اے، ایہدا مطلب ایل گڈی اسی نہیں لے کے جا سکدے پہلاں، ٹھیک اے۔ فیر بی گڈی ویکھو، بی جدھر جا رہی اے، اور دسیا سی جیہڑی گڈی ویکھنی اے، ایس طرح سمجھنا اے کہ اسی اوہنوں ڈرائیو کر رہے ہاں اور فیر اپنا دیسترا ویکھ لینا اے، ٹھیک اے۔ ہن بی گڈی نوں وی سجی سائیڈ توں ڈی ٹچ کر جاندی اے اور پی وی ٹچ کردی اے، مطلب بی گڈی جیہڑی اے پہل دیوے گی ڈی نوں اور پی نوں، کیونکہ ایہہ دوویں ایہدی دیسترا سجی سائیڈ تے آ رہیاں نیں، ٹھیک اے۔ بی وی نہیں جا سکدی پہلاں۔ فیر پی چیک کرنے آں جی، پی سدھی جا رہی اے اور ایہنوں وی سجی سائیڈ توں پی گڈی ٹچ کرے گی، ایہدا مطلب ڈی وی نہیں جا سکدی، ٹھیک اے۔ ایل جیہڑی اے پہل دیوے گی بی نوں، کیونکہ ایہدی سجی سائیڈ تے وے۔ بی جیہڑی اے پہل دیوے گی ڈی نوں وی تے پی نوں وی، ٹھیک اے۔ اور ڈی جیہڑی اے ایہہ پہل دیوے گی پی نوں۔ ہن طریقہ کی ہووے گا؟ پہلاں جائے گی پی، جدوں پی چلی جاندی اے فیر ڈی دا دیسترا خالی ہو جاندا، فیر جائے گی ڈی، ڈی چلی جاندی اے تے فیر بی دا دیسترا خالی ہو جائے گا، اور جدوں بی جائے گی فیر ایل دا دیسترا خالی ہو جائے گا، ایہہ جا سکدی اے، ٹھیک اے۔ چلو جی۔ Giungendo all'incrocio، چوک تے پہنچدے ہو، rappresentato in figura، جیہڑا تصویر وچ دکھایا گیا اے۔ Il veicolo P، جیہڑی پی گڈی اے، può passare per primo، کہندا اے پہلاں گزر سکدی اے پی جیہڑی اے۔ Vero جی؟ پی پہلاں جا سکدی اے، ایہہ پہلی اے۔ دوسرا، giungendo all'incrocio، چوک تے پہنچے ہو، rappresentato in figura، جیہڑا تصویر دکھایا گیا اے، il veicolo D، جیہڑی ڈی گڈی اے، deve dare la precedenza، کہندا اس حق دینا اے al veicolo P، پی گڈی نوں۔ Vero جی؟ ڈی جیہڑی اے پی نوں پہل دے گی، کیونکہ ڈی دی سجی سائیڈ تے پی آؤندی اے پئی، اس واسطے۔ تیسرا، giungendo all'incrocio، چوک تے پہنچے ہو، rappresentato in figura، جیہڑا تصویر دکھایا گیا اے، il veicolo B، کہندا جیہڑی بی گڈی اے، deve attendere، اس انتظار کرنا اے che siano transitati، وی چلیاں جان، i veicoli P تے ڈی جیہڑیاں نیں۔ Vero جی؟ بی گڈی انتظار کرے گی ڈی اور پی گڈی دے جانے دا۔ چوتھا، giungendo all'incrocio، چوک تے پہنچدے ہو، rappresentato in figura، جیہڑا تصویرے دکھایا گیا اے، il veicolo L، جیہڑی ایل گڈی اے، deve dare la precedenza، کہندا اس حق دینا اے al veicolo B، be گڈی نوں۔ Vero جی؟ ایل جیہڑی اے بی نوں حق دیوے گی، dare precedenza کرے گی۔ اچھا جی، پنجواں، giungendo all'incrocio، چوک تے پہنچے ہو، rappresentato in figura، جیہڑا تصویرے دکھایا گیا اے، i veicoli، گڈیاں، devono passare nel seguente ordine، کہندا گڈیاں ایس آرڈر یا ایس ترتیب نوں فالو کرنا اے۔ کس طرح؟ P D B L۔ Vero جی؟ ایس طرح جان دیاں، پہلاں پی جائے گی، فیر ڈی تے فیر بی اور فیر ایل۔ چھیواں، giungendo all'incrocio، چوک تے پہنچے ہو یا پہنچدے ہو، rappresentato in figura، جیہڑا تصویر دکھایا گیا اے، il veicolo B، be گڈی، deve dare la precedenza، حق دینا اے al veicolo L، L گڈی نوں۔ Falso جی، ایہہ ویکھو ایل چوتھے تے جا رہی اے، ایل نوں کسے وی پہل نہیں دینی۔ ستواں، giungendo all'incrocio، چوک تے پہنچے ہو، rappresentato in figura، جیہڑا تصویر دکھایا گیا اے، il veicolo P، کہندا جیہڑی پی گڈی اے، پی ہن پہلے تے وے، ایہہ ذہنے رکھنا اے۔ Deve attendere، کہندا اس انتظار کرنا اے کہ siano transitati، وی چلیاں جان، gli altri tre veicoli، دوسریاں تنے گڈیاں چلیاں جان۔ کہندا P گڈی انہاں دا انتظار کرنا اے۔ Falso جی، P پہلے تے وے، P کسے دا وی انتظار نہیں کرنا۔ اٹھواں، Giungendo all'incrocio، چوک تے پہنچے ہو، rappresentato in figura، جیہڑا تصویر دکھایا گیا اے، i veicoli، گڈیاں، devono passare nel seguente ordine، کہندا گڈیاں ایس ordine، S ترتیب نال گزرن۔ P D L B، falso جی، P D L B نہیں، P D B L۔ ایہہ ترتیب اوہنے صحیح لکھی اے، بلکہ اتے وی میں لکھی اے۔ نواں، Giungendo all'incrocio، چوک تے پہنچے ہو، rappresentato in figura، جیہڑا تصویر دکھایا گیا اے، i veicoli D e L، کہندا D تے L جیہڑیاں گڈیاں نیں، passano، گزرن گیاں، contemporaneamente، کٹھیاں گزرن گیاں، per primi، تے پہلاں۔ Falso جی، contemporaneamente مطلب ایک ساتھ کٹھیاں، اور کٹھی کوئی وی نہیں جا رہی، سب کلیاں کلیاں جان گیاں۔ اچھا جی، 630، 630۔ 630 تے جی ویکھ لو کہ سب نالوں پہلاں N گڈی ویکھو، N ایدھر آ رہی اے اور ایہنوں سجی سائیڈ توں B گڈی ٹچ کرنا اے، ٹھیک اے۔ ایہدا مطلب N جیہڑی اے پہلاں نہیں جا سکدی، ایہہ رک گئی، ٹھیک اے۔ N ہن ایتھے پہل دیوے گی B نوں۔ B گڈی ویکھو جدھر جا رہی اے، ایہنوں سجی سائیڈ توں P گڈی ٹچ کر جانا اے۔ ایہدا مطلب B نہیں جا سکدی، B پہل دیوے گی P نوں، کیونکہ ایہدی P دی وجہ توں B گڈی رکی اے۔ ہن B جیہڑی اے، سوری، P جیہڑی اے ایدھر جا رہی اے اور ایہنوں سجی سائیڈ توں D touch کرے گی۔ ایہدا مطلب P وی نہیں جا سکدی، P پہل دیوے گی D نوں۔ ٹھیک ہو گیا۔ D ویکھو ایدھر جا رہی اے اور ایہنوں سجی سائیڈ توں کوئی وی گڈی ٹچ نہیں کردی، ایہدا دیسترا خالی بندا اے۔ ٹھیک اے۔ اچھا جی، ہن ترتیب کی بنے دی؟ Ordine کی ہووے دا؟ D، P، B اور N۔ Secondo le norme di precedenza، کہندا اے حق والے قانون دے مطابق۔ Secondo دا مطلب ہوندا اے مطابق، حساب نال، norme قانون، legge، di precedenza حق والے، مطلب جیہڑا حق بندا اے یا حق دینا ہوندا اے۔ کہندا secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio rappresentato in figura، S چوک دے وچ جیہڑا دکھایا گیا اے، i veicoli passano، گڈیاں گزرن گیاں، nel seguente ordine، S ordine، S ترتیب دے نال، D P B N۔ ویکھ لو جی، ایس طرح ای اے۔ دوسرا، secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، il veicolo N، جیہڑی N گڈی اے، deve passare per ultimo، کہندا اے اس آخر تے گزرنا اے۔ ویکھ لو جی، passare گزرنا، ultimo آخر تے۔ تیسرا، secondo le norme di precedenza، S حق والے قانون دے مطابق، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، il veicolo B، B گڈی، deve passare، کہندا اے B گڈی گزرنا اے، dopo il veicolo P، P توں بعد۔ ویکھ لو جی، ایہہ ویکھو، B گڈی جیہڑی اے P توں بعد ای جائے گی۔ P پہلاں جاوے تے فیر ایہہ جا سکدی اے۔ اچھا، اک منٹ جی، ایہہ وی لکھ لئیے۔ چوتھا، secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، S چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، il veicolo D، D گڈی جیہڑی اے، passa prima degli altri veicoli، کہندا D گڈی دوسریاں نالوں پہلاں گزرے گی۔ ویکھ لو، D ویکھو پہلے تے جا رہی اے تے ایہہ دوسریاں نالوں پہلاں گزرے گی۔ پنجواں، secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، il veicolo B، B گڈی جیہڑی اے، passa prima del veicolo N، کہندا ایہہ N نالوں پہلاں گزرے گی۔ ویرو جی، بی ویکھو، بی تیسرے تے جا رہی اے اور این جیہڑی اے چوتھے تے جا رہی اے۔ ایہدا مطلب بی این نالوں پہلاں جاوے گی۔ اچھا جی، چھیواں، Secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio چوک دے وچ، rappresentato in figura، جیہڑا تصویر دکھایا گیا اے، il veicolo N، جیہڑی این گڈی اے، passa dopo il veicolo B، کہندا این گڈی بی توں بعد گزرے دی۔ ویرو، بی جیہڑی اے تیسرے جاندی اے، این جیہڑی اے چوتھے تے جا رہی اے، تے این بی توں بعد ہی جائے گی۔ ستواں، Secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، il veicolo P، پی گڈی جیہڑی اے، può passare prima، کہندا پہلاں گزر سکدی اے، del veicolo B، be they نالوں۔ ویرو، پی جیہڑی اے بی نالوں پہلاں گزر سکدی اے۔ ویکھو، پی دوسرے تے جا رہی اے۔ ڈی پی بی این، ایہہ ترتیب ایہناں دی۔ ڈی، پی، بی اور این۔ ٹھیک اے جی۔ اٹھواں، Secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، S چوک دے وچ، rappresentato in figura، جیہڑا تصویر دکھایا گیا اے، i veicoli، گڈیاں، passano nel seguente ordine، S اوردینے نال گزرن گیاں۔ ڈی بی این پی۔ ویرو، ایس طرح جان گیاں۔ نواں، Secondo le norme di precedenza، sorry, ایہہ اٹھواں جیہڑا فالسو اے، کیونکہ ایہہ ترتیب نہیں، D B N P, D P be N اے۔ ٹھیک اے جی۔ اصل چ اک جیسے سوال ہوندے نیں، پڑھ پڑھ کے بندہ بور ہو جاندا کئی واری، فیر میں دھیان نہیں نا کردا تے اوہ بس ایس طرح ہی پڑھ جانا واں تے اس واسطے کئی واری غلطی لگ جاندی۔ چلو خیر، نواں سوال جی۔ ایس حق والے قانون دے مطابق nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، i veicoli، گڈیاں، passano nel seguente ordine، کہندا ایس اوردینے نال جان گیاں، پی بی این ڈی۔ فالسو جی۔ 10واں، Secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، i veicoli D e N، کہندا ڈی تے این گڈیاں جیہڑیاں نیں، passano، گزرن گیاں، contemporaneamente، کٹھیاں، ایک ساتھ۔ فالسو جی، کٹھی کوئی وی نہیں جا رہی، سب کلیاں کلیاں جان گیاں۔ 11واں، Secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، S چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، i veicoli D e B، کہندا ڈی تے بی گڈیاں جیہڑیاں نیں، passano، گزرن گیاں، contemporaneamente، کٹھیاں۔ فالسو، فیر اوہی چیز اے، ایس چوک وچ کٹھی کوئی وی نہیں جا رہی، سب کلیاں کلیاں جا رہیاں۔ 12واں، Secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، S چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، il veicolo P، کہندا جیہڑی پی گڈی اے، passa prima del veicolo B، be نالوں پہلاں گزرے گی، ma، لیکن، dopo quello N، لیکن این توں بعد گزرے گی۔ فالسو جی۔ کہندا پی جیہڑی اے، مطلب ایہہ گڈی جیہڑی دوسرے جا رہی اے، کہندا بی نالوں پہلاں گزرے گی۔ بی تیسرے تے وے، ٹھیک اے، ایتھوں تک اوہنے صحیح کہیا۔ لیکن کہندا ma dopo quello N، لیکن این توں بعد۔ فالسو جی، این سب نالوں لاسٹ تے جا رہی اے۔ 13واں، Secondo le norme di precedenza، حق والے قانون دے مطابق، nell'incrocio، S چوک دے وچ، rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، passano per primi، کہندا پہلاں گزرن گیاں، indifferentemente، بئی کوئی فرق نہیں پیندا، i veicoli B e D، کہندا بی تے ڈی پہلاں گزرن گیاں، کوئی فرق نہیں پیندا ایس چیز نال۔ فالسو جی۔ ایہہ اک نواں لفظ آیا جی، indifferentemente، مطلب کوئی فرق نہیں پڑتا، کوئی فرق نہیں پیندا، ٹھیک اے جی۔ اور ایہہ sempre falso اے، vero کوئی نہیں۔ Sempre falso دا مطلب ایہہ وے بئی جیہڑے سوال وچ آوے گا، اوہ سوال ہمیشہ ہی غلط ہووے گا۔ Vero کوئی نہیں، ایہدا مطلب ایہہ کسے vero سوال دے وچ نہیں آیا۔ اچھا جی، 631۔ seicento 31۔ 631 تے جی فیر تصویر جیہڑی آسان جیہی اے۔ سب نالوں پہلاں H ویکھ لو، H جدھر جا رہی اے، ایہنوں سجی سائیڈ توں A touch کردی اے۔ ٹھیک اے، ایہہ ویکھو، ایہہ ٹچ ہو گئی۔ ایہدا مطلب H نہیں جا سکدی، H پہل دیوے گی A نوں۔ ٹھیک ہو گیا۔ ہن A جدھر جا رہی اے، ایہنوں سجی سائیڈ توں C گڈی ٹچ کر جانا اے۔ ایہدا مطلب A وی پہلاں نہیں جا سکدی، A پہل دیوے گی C نوں۔ کیوں؟ A جیہڑی اے C دی وجہ توں ایہنوں رکنا پے رہیا اس واسطے۔ فیر C check کرو جی، C نوں سجی سائیڈ توں D touch کر جاندی اے۔ ایہدا مطلب C وی نہیں جا سکدی، C پہل دیوے گی D نوں۔ تے D ویکھو جدھر جا رہی اے، ایہنوں دیسترا سائیڈ توں کوئی گڈی ٹچ نہیں کردی، ایہدا مطلب D دی پہل اے۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ ترتیب بندی اے۔ اچھا جی، ایہہ بندا اے D، C، A اور H۔ ٹھیک اے جی۔ چلو جی، پہلا سوال، nell'incrocio چوک دے وچ rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، i veicoli، گڈیاں، passano nel seguente ordine، S اوردینے نال جان دیاں، D، C، A، H۔ ویکھ لو جی، اس طرح جان گیاں۔ دوسرا، nell'incrocio چوک دے وچ rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، il veicolo A، جیہڑی A گڈی اے، ha la destra occupata، کہندا A گڈی دا دیسترا occupata وے، مطلب وی ایہدی سجی سائیڈ تے گڈی ہے وے۔ ویکھ لو، کیونکہ گڈی ہے وے تے تاں ایہہ رکی اے نا، تاں تیسرے تے جا رہی اے۔ Occupata، destra occupata مطلب occupata busy, busy توں مطلب وی کوئی سجی سائیڈ تے ہے وے گڈی۔ تیسرا، nell'incrocio چوک دے وچ rappresentato in figura، جیہڑا تصویرے دکھایا گیا اے، il veicolo D، D گڈی جیہڑی اے، ha la precedenza، کہندا D گڈی دی پہل اے، sul veicolo C، C گڈی دے اُتے۔ ویکھ لو جی، D دی C نالوں پہل اے، اس واسطے D گڈی C نالوں پہلاں جا رہی اے۔ چوتھا، nell'incrocio چوک دے وچ rappresentato in figura، جیہڑا تصویرے دکھایا گیا اے، il veicolo D، جیہڑی D گڈی اے، è il primo، کہندا D گڈی جیہڑی پہلی اے، ad impegnare incrocio، جیہڑی چوک نوں بزی کرے گی۔ ویکھ لو، D سب نالوں پہلاں چوک نوں بزی کرے گی۔ پنجواں، nell'incrocio چوک دے وچ rappresentato in figura، جیہڑا تصویرے دکھایا گیا اس چوک دے وچ، il veicolo H، جیہڑی H گڈی اے، è ultimo، کہندا ایہہ آخر والی اے، ad attraversare incrocio، جیہڑی چوک کراس کرے گی۔ ویکھ لو جی، سب نالوں H جیہڑی اے آخر تے چوک نوں کراس کرے گی۔ چھیواں، nell'incrocio چوک دے وچ rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، il veicolo D، جیہڑی D گڈی اے، deve dare la precedenza، کہندا اس حق دینا اے، a quello C، C نوں۔ فالسو جی، D C نوں حق نہیں دینا، کیونکہ D جا رہی اے پہلے تے اور C جیہڑی اے ایہہ وے دوسرے تے۔ ستواں، nell'incrocio چوک دے وچ rappresentato in figura، تصویرے دکھایا گیا اے، il veicolo C، کہندا جیہڑی C گڈی اے، attraversa، cross کرے گی، per primo، پہلاں۔ فالسو جی، جیہڑی C اے پہلاں نہیں، پہلاں D cross کرے گی۔ اٹھواں، nell'incrocio چوک دے وچ rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، il veicolo A، جیہڑی A گڈی اے، attraversa incrocio، چوک کراس کرے گی، prima del veicolo C، C دے نالوں پہلاں کہندا A cross کرے گی۔ فالسو جی، A جیہڑی اے تیسرے تے جا رہی اے تے C جیہڑی اے دوسرے جا رہی اے۔ نواں، nell'incrocio چوک دے وچ rappresentato in figura، تصویرے دکھایا گیا اے، i veicoli passano، گڈیاں گزرن گیاں، nel seguente ordine، S اوردینے نال، C A H D۔ فالسو جی، C A H D نہیں، D C A H۔ 10واں، nell'incrocio چوک دے وچ rappresentato in figura، تصویر دکھایا گیا اے، i veicoli، گڈیاں، passano، گزرن گیاں، nel seguente ordine، S اوردینے نال، H A C D۔ فالسو۔ 11واں، Nell'incrocio چوک دے وچ rappresentato in figura، تصویر دکھایا گیا ہے، i veicoli C H، کہندا سی تے ایچ جیہڑیاں گڈیاں نیں، passano per primi، ایہہ پہلاں گزرن گیاں۔ فالسو جی، سی تے ایچ پہلاں نہیں جا سکدیاں، کیونکہ ایچ تے سب نالوں لاسٹ تے جا رہی ہے، اس واسطے فالسو۔ ٹھیک ہے جی۔ لو جی، اج لئی کافی ہے اج دی ویڈیو۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو تے ملنے آں۔ اللہ حافظ جی۔